یعنی نہیں کافی اجتماع ہے. خاندان رسالت صلوات واجب ہے اونچی آواز نال صلوات. امام زمانہ علیہ الصلوۃ والسلام دی آمد و سلامتی واسطے اونچی آواز نال صلوات. خالق علم جزل تو سمولنا آزاد آیا دا اس مقدس جاہ تے ٹویا یا مولا منظور تو مجبور فرماوے آمین. اچھی آواز نالا بانی مجلس میں بھائی محمد عامر خان صاحب اور انہوں نے بچے دی ڈپٹی عیسائی مولا قبول فرماوے. مولا میرے بھائی دے رزق مال چ غصہ دی نیت فرماوے. مولا تہاڈے بچوں کی زندگی دراز فرماوے. تہاڈیاں نسلاں آباد ہون. مولا تہانوں کسی کا محتاج نہ فرماوے. کوئی زیادہ لمبی ڈیوٹی نہیں. طالب علم کی حیثیت ڈیوٹی مظلوم پیش کرنا چاہتا. جناب کی اجازت دعا ہے میں ڈیوٹی مظلوم پیش کرنا چاہتا. چند بندے بولے تو چند بندے چپ بیٹھے ہیں. ہے اجازت میں ڈپٹی دوں گا ستا جیو پہ. جتنا جتنا جناب دے ذہن محمد و آل محمد بلند ہے اتنی بلند صلوات. ماشاء اللہ بسم اللہ صاحب اس مزدور آدھن مصیبت کی ماں جن زندگی دکھ دھے ہو خوشی دھی بھی نہ ہو مصیبت کی ماں امل مسا یا بابل ہوا یا اللهم صل على محمد وآل محمد وعجل فرج آل محمد لوٹ لوٹ خیمے بے وارثاں دے. سبحان اللہ جنہ دی آئے نکل گئی ہے جنت واجب ہو گئی. جی بسم اللہ. جی بسم اللہ. جوان نصیب ہوئے جھولیاں پھیلا باؤ. منت ہے نہیں نئی منت دی جائے جھولیاں پھیلا باؤ گناہ معاف ہون. ہنجا ونجے نجات ہے ہنج نہ آوے تا ہائے واجب ہے. ادبیاں لوٹ لوٹا بسم اللہ. جی بسم اللہ. میں وال جاتا. جی بسم اللہ. جھولیاں پھیلاؤ بہو ادبیاں لوٹ لوٹا خیمے
जदा थक पे फौज रब दी आया शिमर अब्बास दी लाश उते कर के तौहीन। अदब देखी में आदा जी जी बिस्मिल्लाह जी बिस्मिल्लाह जी बिस्मिल्लाह उबाल दें जी बिस्मिल्लाह मैं वाल चाहदा हौसले ना हाय हाय जी बिस्मिल्लाह मैं वाल चाहदा अदबियां लुट लुट गए में अब्बास दियां सैनी दे ते जदा थक गई है फौज अरब दी आया शिमर अब्बास दी लाश उते वो करके तौहीन। अदब दी केरे अंदाज नाल है आदा पिया एक हाथ वेच सर मजलाम दा ओ बाए हाथ चादर जैनब दी ताना दे क्या दे उठी दे क्या बास ते दिया भैणा नो कोई बाण दी जा नहीं। मातम इबादत है शी असनी हो जी बिस्मिल्ला जवान नसीब हो जी बिस्मिल्ला मैं वाल चाह दा अदबिया लुट लुट में बेवार सांदे ते जदा थक गई है फौज रब दी आया शिमर अबाओ सदी लाश उते करके तौहीन। अदब दे अदा पिया एक हाथ वच सर ओ मजलाम दावा ओ बाय हाथ चादर जैनब दी ताना मार के आदा उठी दे थी अब्बास ते दिया भैणा नो ओ कोई अमन दी जा नहीं। वाह भाई वाह वाह भाई वाह अलहमदुलिल्लाह बहुत सोहना इस्तकबाल की तवे मसाइब दा जवानो मातमी हो जंग ता होंदी है भाई जान जवाना नाल जदा जवान सारे माए वंजन एक दूजे नु आदन जंग ता होंदे नाल जे चल रही है भाई जान तो आदे मुशाहदे दा लफ्ज़ा दा नफसियाती लफ्ज़ा दा चार टाइम ऐसे आंदे ना मेरे मामा भैणा मेरी गवाही दे से ना भाई जान चार टाइम ऐसे आंदे जेंदे विच मां पे छोटे छोटे बच्चे संभले दी है जो तवज्जो च बैठे ता आए निकल वैसी पहला टाइम मैं दे क्यों पूछो पहला वो टाइम है जदा दी लाए वंजे जदा दी लाए वंजे माँ अपने बच्चे संभले दी है दूजा वो टाइम जदा सिया अंधार चल पोवे जिन्ना दी आए निकल गई है जन्नत वाजे बो गई है जिन्ना दी इज्जत तो आए नहीं निकली तीजा वो टाइम आंदा है जदा घर च कोई लुटाया ला वेंदे मातमी आजाद आयो लुटाया ले दे पासे ही में हाथ बाद किया दिए मेरा माल ले ले मेरा सोनी चांदा ले ले अल्लाह दे नाते मेरी औलाद नु कुछ नाक मेरा घर हाजिर हाय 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 अल्लाह जमा तो लिल्ला जवान नसीब हुए मिंबा हुसैन दी कसम है चौथा टाइम आंदा है जदा कई गाय नु भा लग वंजे मिंबा दी कसम है सोना चांदी छो देंदी है औलाद नु ना ला के टोए पैंदी है ओ मुल्तान दे वासियो मैनु मिंबा दी कसम है शाम आई बा अली दी धी ते चाय टाइम चठे आएन इनो दी लहे गए इनु लुटाया ले आ जाए इनु भा चलाइए ने इनु ज्यादार चल मैं दी सैंद चादा लथी होई है आसमान तो दे क्या दिए वाह हिजाब। वाह भाई वाह वाह भाई वाह मातम इबादत है
سبحان اللہ مولا تو دے وین قبول فرماوے بون روحانیت مجلس حسین دی قید صدقے میں دے بھائی امتیاز مولا سیت عطا فرماوے جنہاں دے ہتھ سینے تے آندے پنکی سے دے محتاج نہ ہو بھائی جان ان اعلان کی تے لٹ لو علی دیاں دھیاں دے کہ میں نہ کوئی نہیں بچ گیا او جوانو ماتمیو مینوں ممبر دی قسمے ظالم بھج پائن شیمے ملون گوئے تو نہیں لتا گوئے سمے تلی دیاں دھیاں دے کہ میں وتا کھلو ممبر حسین دی قسمے ان ظالماں نے بھا لئیے ہے کہ مینوں بھا لیندے ہن علی دیاں دھیاں نو ابے کہ میں وچ ول ویندیاں بیکے میں نبا لے دیاں بیکے میں وچ ول وے دیاں او جوانو ماتمیو تائیں تمے پیادا لگی تی گر ویلے ودیا پو بجھی او تھیا وچ سہرا دے دھوئے او سادات قیامت بہر آئی و او ناوا کیف نا کوئی سوئے ایک مسئلہ پوچھیا ہے وہ اون دیما او جو مپتائی بیمار دا موے روکے آ دیئے چاندنی رات او میں کین گین ونیا او اے حسن دی بیوا واہ بھائی واہ واہ بھائی واہ جی بسم اللہ جوان نصیب ہوئے جی بسم اللہ مولا تو دے وہیں کہ بول فرماوے سوائے غم میں حسین دے دنیا تک کوئی غم نہ دیکھ لو ایک منزل وداو بھائی نو ممبر دے وا بھائی جان ایک خیمے دے وچ چلی دیاں دھیاں نو بیٹھی ہیں اتھا علی دی دی ائی ہے جتا بستائے بیماری تے تے سجاد امام سُتا ہویا میری سین آکھیں جناب سجاد نو کنڈ تے چایا ہے میری سین ٹپے دی گیٹ نالا سمائے میری سین دی آواز آندی ہے سجاد اٹھی ویا صدقے میں لٹ گئے سجاد نہیں اٹھا وات آواز آندی ہے سجاد جا گیا تری سکین بیند تو لہ گئے والی سجاد نہیں اٹھا میری زین دی آواز آندی ہے جا تری پیو بیند داج لٹ گئے سجاد نہیں اٹھا وات میری زین دی آواز آندی ہے اٹھی میں آ میری چادر لہ گئی ہے ملتان آلے او بند سوئے نا جتا میری زین دی موہ لگی ہوئی ہے جدا سجاد نہیں جا گیا میں دی سائے پیشانی چم دی بیٹھی ہے روکے آدھی بیٹھی ہے تیدا پیو چھٹھا ہے وہ مائے دے دی رہیا وہ تینو نہیں سجاد جگایا اوہ میدا اوچلا تینو نہیں دسیا وہ جدہ شمیر قیام ماتم عبادت ہے ماتم عبادت ہے جوانے نصیب ہوئے او جوانو ماتمیو میری سین بال کٹھے کیتے نا تبے دی گیڑ نال میری سین یتیماں نوں بلایا ہے میری سین دی آواز آندی اما فضا مینوں چوب چا دے میں پڑھا دیندی آواز آندی علی دیدی تو تا بابے دے نال اچا نام بلیندی آواز آندی اما فضا اج میں زینب نہیں اج میں عباس بن کے پارا دیندیاں میری سین چوب چاہیے پہلا چکے ولی ہے رو رو کے میری سین پیا دیے الحافظ والحفیظ آواز آندی عباس بھین پڑھے ودی دیندی ائی میری سین پڑھے ودی دیندی ائی ایک منٹ حوصلے نال میری سین پارے ودی دین دی ہے یہ سوائے نمودار ہوئے فضا دی آواز آن دی ہے تو تا پارے ویچ مسئو فیم وات کوئی لٹایا لے پیان دین آواز آن دی اما فضا انو ونیا سادے چول کچھ نہیں بچ گئی جے آچو جا مسلمان لٹ کے گین گین فضا دی آواز آن دی ہے سوار واپس والون
سادت بول کچھ نہیں بچ گئی جدائے نہیں مننا ہوں ولے فضا دی آواز آندی علی دی دی اے تا نہیں منے دا آواز آندی اما فضا تو چوب چا میں آپ ویندیاں میری سہ جلدی دے نال اتائیے جتا گوئے سواج گیا ہوں جی گئے سوال کے میرے لفظ سنے ماتمی ہو ممبر دی کے سمیں میری سہ نے والا دا پیدا بیایا ہے ایک یت میری سہ موں تے دیتا ہے بیا میری سہ گوئے دے جبو چاہت پایا ہے بی بی دی آواز آندی ہے سوال تنو پتہ نہیں میں علی دی دیا او جوانو ملتان آلے ہوئی نہیں منی آواز آندی ہے سوال تنو نہیں پتہ میں باز بینا جدا باز آنا میں سوال دا متھا چوچ دیا لگے آواز آندی ہے وقت دا ساتھ کہیں دی بینے روکیا دیے میں باز بینا جدا لہجہ سنا تے جو میں دا بابا علی ہے پیو نال نہیں بولی اتائیے جتا بی بیاں بیٹھیاں نا ہاتھ بن کیا دیے بی بیاں اللہ دنا کو کئی کو لچا دے ہوئے میں نو چاہ دائی دے وہ او میں نو بابا ملنا این نہیں جی میں تو آدھے ہوتے آتا ہے میں دائلی امام بہ گئی ہے مٹی تے بہ گئی ہے علی دیاں دھیاں نو آئی ہیں او جوانو ماتمی ہو پہلے نمبر تے علی اکبر دی ماں آئی ہے دے کیا دی علی اکبر دا دادا اکبر دی ماں دا سلام ہووی کیا سیم دا دادا کیا سیم دی ماں دا سلام ہووی اس گئے دا دادا اس گئے دی ماں دا سلام ہووی ہوں جنہ دیاں چھوٹیاں دی ہیں امام دی حالت کیا ہے کئی ویلے سجے دے دین کئی ویلے کھبے دے دین بی بی دی آواز آن دی بابا سجے کھبے کیوں دے دائیں امام دی آواز آن دی ہائی کوئی میں نو مل لائے میں نو سجی نہ دی نہیں ملی ہی وے چھوٹے چھوٹے تو متے تے لائے نیزا رو رو کے آدھیے مومنا دایا میر او غریب دی دید سلام ہوئی آواز آدھیے نبی آدھا مشکل کشا او شکینہ دا سلام ہوئی علی دی آواز آدھیے دسا کنہ تو ہاتھ کیوں نہ چین دی دادے دے جالچ بھائی پین رو رو کے آدھیے علی اکبر دی او جاگیر دے وچے میں نو شما رے تما چے مارے میں پیو دیلا اللہ لعنت اللہ اللہ کیوں مزالین سامعین سے